تک کے نبی، تھوڑا سا سرائکی کلام ہے لیکن آپ نے سماعت کرنا ہے کہ تک کے نبی کبھی ہر کوئی، تک کے نبی کبھی ہر کوئی کی صاحب حسن ایوے ہوندے، تک کے نبی کبھی ہر کوئی، تک کے نبی کبھی ہر کوئی صاحب حسن ایوے ہوندے، کہندا پھرے پھلکاں دا چن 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 چن، کہندا پھرے پھلکاں دا چن عرشاں دے چل ایوے ہوندے، کہندا پھرے اور چلا چڑھ دیا چودھویں رات دیا گھٹ تیٹی وے روشنائی نے، تو گھٹ گھٹ کے نت چڑھدا ہے، ہن تیں وچ داغ صفائی نہیں، او بے مثل ہے میرا چن عربے، او دے وچ ہے حامی کائی نہیں، میرے عرب شریف دے جانور گے رب کسے دی شکل بنائی نہیں، کہندا پھرے پھلکاں دا چن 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 چن، کہندا پھرے پھلکاں دا چن عرشاں دے چل ایوے ہوندے، کہندا پھرے پھلکاں دا چن چن چن، کہندا پھرے۔ اور پھر مسجد اقصی، آکھو سبحان اللہ، اقصی دے وچ، آکھو سبحان اللہ، اقصی دے وچ بڑ مقتدی آکھڑ پے سارے نبی کی وکھری ادا، وکھری ادا نام مصطفیٰ وکھرے ادا، نام مصطفیٰ مصطفیٰ وکھرے ادا، نام مصطفیٰ رب دے سجن ایوے ہوندے، کہندا پھرے کہندا پھرے کہندا پھرے کہندا پھرے پھلکاں دا چن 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 چن، کہندا پھرے۔ بڑا پیارا شعر، بڑی پیاری بھائی، میں پوچھیا جو سمجھ آ رہی تو سبحان اللہ، میں پوچھیا عید دے چن کولو او کس تیوی عید کرائی ہے، اس آکھیا میری زندگی وچ ایک ایہو جئی رات بھی آئی، اس ملک عرب دے دھرتے تے ایک سونے اگل بھوائی ہے، اس اگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائی ہے، کہندا پھرے پھلکاں دا چن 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 چن، کہندا پھرے پھلکاں دا چن عرشاں دے چل ایوے ہوندے، کہندا پھرے پھلکاں دا چن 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 چن، کہندا پھرے پھلکاں دا چن عرشاں دے چل ایوے ہوندے، تک کے نبی کبھی ہر کوئی، تک کے نبی